اولاد دی زندگی بڑی مشکل ہے، او دے نال وڈا وے کوئی دکھی ہے جدی قبر تے اے کہن والا کوئی نہیں آ میری ماں دی قبر ہے، آ میرے نال پیار کرن والے میرے بڈھڑے باپ دی قبر ہے۔ بے اولاد دی قبر پتہ میں دساں، میرے خالو عمرے تے گئے میرے نال واپس آئے فوت ہو گئے، میں جنازہ پڑھایا سال بعد گیا دی اولاد نہیں سی، میں قبر تے گیا سال بعد تے ویرو کئی گلاں منہوں نکلن تاریخ بن جاندی ہے، میں دعا کردا رو پیا ہوندا ہاں تیرے ٹھڈ دا جمیا تے ویلا سال کیویں لنگدا سی، سال بعد قبر تے میں کیوں قبر تے جانا، اسی نکے نکے یتیم ہو گئے ساں تو ساڈے خالو نے شیخو پوریوں آٹے دا توڑا موڈے تے چکنا تے لاہور لے کے آنا، گنڈے چکنے تے لے کے آنے کہ میرے پنیویں چھوٹے چھوٹے جڑے نے یتیم میرے ویرا نیکیاں یاد رکھنیاں چاہیے نے، نسلی دم تک ہوندا ہے تے کمی کم تک ہوندا ہے، نسلی جان نکل تک اگلے نال وفا کردا وے۔ تسی انج دے ذہن بناؤ ویکھ میں ممبر رسول تے دی نیکی بیان کر رہے ہیں تے قبر چ کیوں نہیں ٹھنڈ پیندی ہوئے گی تے کیوں نہیں جنتی لباس ملدے ہون گے، ذرا درد والا جملہ کہن پھر میں 1.25 سال بعد گیا دی قبر تے میرے منہ ایک لفظ نکل گیا، مینوں اج پتہ لگا ہے بے اولاداں دیاں قبراں کیویں مٹدیاں۔ 2.25 سال بعد میں 2 وراں گیا، میہ موت دی آ کے ہوا وگی لوگ وسدے گھر ویران ہو گئے، سجیاں بیٹھ کاتے الو بول دے نے، خالی گندے آباج مکان ہو گئے، جنہ باغاں تے گئے نٹھور مالی سک کے ڈھیر ہو، جنہ باغاں دے گئے نے ٹور مالی وہ سک کے ڈینگرا وانگ ہو گئے۔ پتر جنہ دے نے ادھر توجہ میرے وال بھائی، اللہ جاندا ہے پتر جنہ دے نہیں ہو جہان اندر گومے ہونا دے نام و نشان ہو گئے، پتر جنہ دے نہیں ہو اے پتر یہ بھول جاندے نے قبراں پر پتر موئے نہیں بھول دے، ناصرا پاویں ہو کے مرن فقیر او پینا کیویں جیوندیاں مر گئے جناح دے ویر، میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا، میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا، ایک دن اساوی مدنی ٹر جانا کنڈا مار کے حویلیاں دا، اللہ جاندا کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناستے نخریاں وچی، کوئی ریت گرم دے تھل چلیا، کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا، چھڈ مدنی گلاں کی کریے ایتھے سارا جگ مسافر، کوئی اج چلیا کوئی کل، سارا جگ ہی مسافر۔ اللہ پاک دی بندی ہے آندی اللہ مینوں کچھ دینا، سنو بڈھا باپ شعیب تے پت کوئی نہ، پئیاں تیاں ہی بکریاں 4 دیاں، بھلا شعیب دا نہیں سی دل کردا چکھاں لذت ایس بہار دیاں، انہوں کون پوچھے تو کی کردا، اے تے مرضیاں رب غفار دیاں، در اصل کی دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں، کتے پتر دے منہ کوئی ترشد آئے تو بیٹیاں بیٹیاں چاہ دن نہیں، کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈیاں دی میڑ پا دن نہیں، کتے پیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دن نہیں۔ اللہ جاندا ہے اما کاس نو ٹکراں مارنی، تیاں پت دیندا آسمان والا، نی
تو ویکھیا نہیں ڈوراں ڈنگراں نوں کون انہاں نوں بچے جوان والا پیدا بھکھواں دیاں کر کے کئی قسماں پھر ڈاراں دیاں ڈاراں اڈان والا 12 بچے ہوندے کتیاں دے 12 بچے ہوندے کتیاں دے کیڑی جان تے مدڑی پئی کتی کیڑی جان تے دیوا جا بال دی سی کتھوں تویزاں دی پنڈ لے آئی کتی کیڑی جان تے ہیلا کر دی سی تے درجن بچیاں دی کتھوں لے آئی کتی اللہ جاندا ہے اولاد دے خزانے اللہ کول نہ ہوندے لوکاں کسے کر کانی کڑی بھی نہیں جمن دینی سی یہ خزانے اللہ نے اپنے کو رکھے دعا کرو اللہ بے اولاداں نوں اولاد عطا فرما اللہ جنہ ایتھے میرے بھرا نے کہا اللہ انہوں نیک تے صالح پوترا عطا فرما اللہ جننے بے اولاد نے سب نوں مولا کریم چولیاں ہریاں فرما دے میریاں بھی 2 بھیناں نے انہاں کو اولاد نہیں اللہ تو انہاں نوں ہی خیر پا دے اللہ دے اگے کیڑیاں مشکلاں وہ دے اگے کوئی مشکل سنو بی بی آندی اللہ مینوں دے ہائے آدھی تو آپ ہی کیا دی آجا منگ لے جو کچھ چانی وہ کیا بھی سامنے چڑی بچے دے منہ چوک پاری ہوئے تے پھر بی بی بے اولاد ہوئے تو پھر منگے تے منگے بھی انج آندھی تو آپ ہی کیا دی آجا منگ لے جو کچھ چانی تیرا رب ہاں کیوں شرمانی میرے ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل اللہ کرے کڑیے تو روک جاویں اج میں چاہنا میں تھوڑا جا ہور بیان کر لاں کڑیے روک جانا پر کڑیاں تے روک لواں گے پر کڑیاں والے نو کون روک سکدا وے انہیں دل نہیں روکنا نظام نہیں روکنا میں تے پیار نہ کہتا نہ کڑیے روک جا پر نہیں رکنی یہ کڑی نہیں روک سکتی میرے سنو تے آنر سامنے نے خالی ہاتھیاں میں جولی بھر دیواں ایک ڈے جگرے نے لفظ کیا ہوئے گا مائی نے خالی ہاتھیاں میں جولی بھر دیواں تینو مال اولاد میں زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھ لا الہ الا اللہ اللہ جاندا ہے سندھی وچ بولیاں پنجابی وچ بول پشتو وچ بولیاں بنگالی وچ بول ہندی وچ بولیاں ملائی وچ بول انگلش وچ بولیاں اردو وچ بول اے نہیں ہوں میں کہندا تو عربی وچ بول جتھوں دا تو ہے تو اوہ بولی بول اے نہیں ہوں میں کہندا لاہور والے ٹھہرو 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 قصور والے تسی پہنو بولو لاہور والے ٹھہرو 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 او واگے والے تسی پہنو بولو امرسر والے ٹھہرو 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 کلکتے والے تسی پہنو بولو کراچی والے ٹھہرو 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 پاکستان والے تسی پہنو بولو ہندوستان والے وارو واری نہیں جے ایک وار سندا ایک اللہ سب دی پکار سندا لینا قطار نہ منگل ایتوار ایتھے منگل توار کھولے نے لوکاں کوئی آندا توار نو آئی کوئی آندا منگل نو آئی لین نہ قطار نہ منگل ایتوار منگل کے لین نہ قطار نہ منگل ایتوار انہوں جدوں بھی پکارو چتے پیر سندا ہاتھ کھڑے کر کے ایک اللہ سب دی اچھا بھی جدا عقیدہ بھی زبان اللہ نے دیتی نہ اکرا جو دے واسطے چلا ہی دو اینیاں نہیں زبانہ چلاؤں دے آج اچھی کہہ دو وارو واری نہیں جے ایک وار سندا ایک اللہ سب دی
نہیں یار اللہ نے زبان دیتی ذرا مسجد دیا دوارا ہلا دو پتہ لگے وہ واسطے بولے نے وارو واری نہیں جے ایک وار سندا ایک اللہ سب دی اللہ جن بولے نے انہاں دیاں پکاراں سن لے اج وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ بابا بلا آندا ہے رب رب کر دے بڈھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج کھرانا لگا سجدے کر کر ہارے بلے شرب انہوں ملدا جیڑا اپنے آپ نو مارے رب تے تیرے اندر وسدا وچ قرآن شارے ہاں وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اللہ آندا میں تیری شار رگ تو بھی زیادہ نیڑے ہاں اسی لب دی نہیں راتی جاگیں شیخ صداویں راتی جاگن کتے تینتھی یتے دار مالک دا مول نہ چھڑ دے پیسے بجے جتے بکھے رڑے تے جا ستے سن لو راتی جاگیں شیخ صداویں راتی جاگن کتے تینتھی یتے دار مالک دا مول نہ چھڑ دے پاویں سیسے وجن جتے رڑے نگی ادھروں ادھروں کھا لیندے جا رڑے تے ستے راکھی مالک دی کر ستے اٹھ بلیا تو یار منالا نہیں تے بازی لے گئی کتے کتا ایک دن مالک دا کھا لے دا بوہا نہیں چھڑدا ادھروں ادھروں کھا ہوندا راکھی پھر او دے بوئے کہاں جی انجی ہے نا مالک وارا بھی کر دے اتھوں کھاؤ باہروں تے پھر اتھے بوے گا وہ پوچھ لو اتھے کھاوے گا نا اتھے بوے گا چلیا تینوں اللہ کنی دیر دا دیندا تو دا بوہا ہی نہیں پہچان سکیا پہچان لانا دا بوہا کہ تیرا رب کون ہے تو وعدہ اولا شریک نہیں آج تک پہچان سکیا تیرا کردار کیسا ہو گیا بی بی مریم نو ماں جی سن لو منگیا ہے اللہ نے پتہ لگ گیا دینا ہے ماں کی آندی ہے اللہ جو بھی دیویں میں دے کل کام نہیں ہوں کرونا جی میں ساڑیاں لاہور دیاں بی بیاں آندیاں سانو کام کرنا نہ پوے تائیاں تے موٹیاں ہوندیاں جاندیاں سچی گل کام نہ کرو گیاں تے پہنا پھر موٹاپا ہی آنا ہے کام کرو گیاں نہ ہسپتال جاؤ گیاں نہ موٹاپا آئے گا نبی دی تھی ہو کے کم کر سکتی ہے تے اسی کیوں نہیں کر سکتے ساڑیاں تیاں کیوں نہیں کر سکتے کریا کرو نو کو بھی کرایا کرو ننان کو بھی کرایا کرو تھی کو بھی کرایا کرو جٹھانی درانی کسی دے سان اب وڈیاں جٹھانیاں جڑیاں ہوندیاں نا یہ مڑ کے ڈی سی لگ جاندیاں نے گھر چ بھی سارا کم چھوٹیاں کرن پتر جدو تیری آئے گی نا پھر تیرا حادثہ پوچھاں یہ تو چند نکا دیا ہے نا تینوں پتہ لگو پھر کی پا تولدی ہاں جی راہ پہ جانا یا واہ پہ جانا تیری جانے پر آ کی مدری صاحب نے کیا میرا چانے کیوں بھی یہ ہو رہا کہ نہیں ہو رہا پھر ایک گھراں دے ایک اور بڑے سیاپے نے ماڑی نو کول سارے گھر دا کام کراوندے تے تگڑیاں دا پتہ نہ پچھا سچی گل ہے سچی گل منہوں نکل آندی ہے نا تے ماڑی نو نو آندے نے تو سارا کام کرنا ہے تے تگڑی نو بہا کے کھواندے پتہ نا ادھر چھتر ڈاڈا پیچھے ہاں جی پیچھے چھتر ڈاڈا اللہ اللہ ہدایت نصیب فرمائے جنہ چر گھراں چ انصاف نہ آیا نظام نہیں چلنا انصاف نہیں ہے گا گھراں چ ساڈے گھراں چ انصاف نہیں ہے کیوں بھی ہے گا تگڑی نو نہ مشورہ کرنے ماڑی نو پوچھدے کوئی نہیں بی بی پاک آندی اے کول کام نہیں کراونا اینو وابڈا چ بھرتی بھی نہیں کراونا اینو محکمے چ بھی نہیں لواونا اینو مستری بھی نہیں بناونا اینو سینٹری دی دکان بھی بنا کے نہیں دینی آ جڑی عمران نے بنائی نا سینٹری دکان یہ بھی نہیں بنا تے یہ کول بوکر بھی نہیں دوانی یہ کول روٹی بھی نہیں پکوانی چولہا بھی نہیں صاف کراونا اللہ کہن گے نہیں ہنا لات تے منگی دی بڈھے والے لاٹھی لی کہ سہارا بن جے تے تو کی کہنا آندھی رب انی نظرت لک ما فی بطنی محررا اللہ جو بھی دے میں تیرے دربار دا نوکر بنا دیواں گی میں مسجد اقصی دا نوکر بناواں گی بیت المقدس دا امام ہے میرا خاوند تے میں او دے بچے نو تیرے دربار دا نوکر بناواں گی نی پینے کملیے سن لا تے آن اولاد چو ایک دین دا عالم بنا دیویں نا سارے بچے پیچھے کھلوتے ہون گے تیرا دین والا بچہ رو رو کے جنازہ پڑھائے گا آواز آئے گی مرنے والیے ہن میں تینوں ویکھاں کہ تیرے بچے دی زبان چ نکل والی اپنی کلام نو ویکھاں اگے آجی صاحب مہاں دی میت پئی ہوئے
تے پتر ہاتھ بن کے کھلوتا ہوئے تے جنہ ہتھاں تے لوریاں تے چوریاں کھادیاں ہون وہ ماں کے لمی پئی ہوئے تے پھر پتر جنازہ پڑھاوے تے پھر رو رو کے کہے اللہم اغفر لہا وارحمہا وعافیہ واعف عنہا اللہم رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ میری ماں نو معاف کر دے سونے عرشاں والیا اتو آواز آندی ہے اینو نکما سمجھدی ساں کہ مولوی بن گیا کسے نہ کم دا ویلا پھردا مسیتڑیا اج ویکھ لا تیرے پڑھے لکھے پیچھے کھلوتے نے انہاں نو آوندا ہی ککھ نہیں آ ویکھ روندا وی پیائی تینو بخشواوندا وی پیائی ایک بچہ ضرور دین والے پاسے لایا جی ایک ضرور لایا جی دین والے پاسے ماں مر جاوے گی باپ مر جو تے پتر رو کے دعا منگ آشاد مینوں آوندے کان چ کہہ دیندا میری اماں لئی دعا کریا چاہت ہوندی نا فون تے مینوں اج ایک دوست دا ہائی کورٹوں فون آیا جی میرے والد صاحب فوت ہو گئے نے انہاں لئی دعا کریا تے قسمیں کئی راں فون سندے مینوں ہنسو آ جاندے نے جنہاں دا نہیں ہے گا کوئی فون کنے کرنا دعا واسطے کنے کہنا اللہ بے اولاداں نیک اولاد عطا فرمائے کیا منظر ہوئے گا بی بی پاک اپنے خامد نو آندی ہے عمران اللہ کچھ دینا چاہتا ہے تے میں ہن نیت کر لیے جو بھی ہوئے گا نا میں اللہ دے دربار چ وقف کرتا آندے نے کرما لیے جے تھی ہوگی کہندی میں تھی بھی کر دوں میں گل دی پکی ایدا مطلب گھر چ کدی نہیں کہنا کہ بیبیاں گل دیاں پکیاں نہیں ہوندیاں حاجی صاحب جے گل دی پکی نہ ہوئے تے فرعون کہندا ہے کر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی جان لئی جسم وچ میخاں جریں گی آسیہ کہندی میں نہیں شرک کماونا نال کفارہ میں نہیں دوزخ نو جاونا بی بی آسیہ سولی تے چڑھ گئی پر رب چھڑیا گل دی پکی رہی بولو گل دی آندھی آمنتو بے رب موسیٰ کہنے لگی آمنتو بے رب موسیٰ وے فرعون میں موسیٰ دے رب دے مان لے آئیے بے بدبختہ سولی تے چاڑ کے تینو کچھ نہیں ہوں لبنا میں ابھی کہہ دیوں بڑی محبت نہ جنا مرضی ظلم کمال کلمہ نہیں چھڑنا جی میں واسدائی واس لڑا لے جی میں واسدائی واس لڑا لے میں کلمہ نہیں چھڑنا جی میں واسدائی واس لڑا لے جی میں والدائی ولا لے میں کلمہ نہیں چھڑنا جنا مرضی ظلم میں کلمہ نہیں چھڑنا جنا مرضی ظلم کمال میں کلمہ نہیں چھڑنا سولا تے ٹنگی تھلے میکھاں لگیاں نے بی بی ڈولی نہیں یہ نہیں کہنا چاہیے سنو بی بی عورت دا ایمان کمزور ہوندا ہے 11 دن ہو گئے نے سولی دا منہ کدھر نو ہے اے اگلا جمعہ میں پڑھونا اسماعیل مسجد اوتھے سیدہ آسیہ میں سارا بیان کرنا ہے انشاءاللہ اللہ قبول فرما لے انشاءاللہ سارا واقعہ بیان کراں گا سیدہ آسیہ دا تے فرعون دی جڑی ہے تھی نو کنگی کر دی ہوندی سی سیدہ ماشتہ انشاءاللہ میں بیان کراں گا اللہ حاضری قبول فرمائے نبی پاک فرماندے نے بی بی آندی ہے اللہ نے جو دتا نا وہ دربار چ وقف تے مریم ہوئی نا نام ہی مریم رکھتا مریم دا مانا آپ دا زادہ اے ماں بھی نیک باپ بھی نیک تی بھی نیک اینی نیک ہوئی آجی صاحب اللہ نے دے نام تے سورت مریم اتار دیتے تنال اپنے نبی نو کیا آواز کر فل کتاب مریم عظیم تبغت من اہلہا مکانا شرقیہ بی بی مریم جوان ہو جے نہیں تے ادھر لوکاں نے کہنا شروع کرتا مسجد امام دے بچے دے اسی کپڑے بناواں گے امام مسجد سی ساڈا اے دے کپڑے بناواں گے کوئی آندا دی جُتی لے آواں گے کوئی آندا دا کمرہ میں بناواں گا
یہ مطلب امام مسجد مر جائے وہ بچیاں گھروں نہیں کڈنا چاہیے بلکہ وہ جنازے تے اعلان کر دو اور لوگوں ساری عمر نے سانو نمازاں پڑھائیاں یہ بیوہ تے بچیاں گھروں نہیں کڈنا تو اٹھ کے پیسے دو تے آپاں نواں مکان نویں مولوی واسطے لئیے تے قسمیں جنازے تے پیسے کٹھے ہو جان گے اسی یتیماں نو کڈ کے کوئی سکھ نہیں پاندے میرے بھائیو لکھ لو امام مسجد دے بچے جڑے نے وہ گھروں نہیں کڈنے چاہیے یتیم ہوں نے وہ باپ ساری عمر درس دے کے مرد ہے کہ یتیماں نال پیار کرو بیوہ عورتاں نو سر تے ہاتھ رکھو تے جنازے تے اعلان کر دے مسجد انتظامیہ بھی اٹھو بھی پیسے دو اللہ دی قسم مولوی دی میت پئی ہوے گی مکان تو بہتے پیسے کٹھے ہو جان گے کدی نیت صاف ہوے نا تے اللہ رحم کر دیندا دل چ رحم ہوے ایک دوجے دا صلہ رحمی ہوے تے بندی اے امام مسجد دی تھی ہے نا کوئی آندا میں جتی لے آؤں کوئی آندا کپڑے لے آؤں کوئی آندا میں مکان بناؤں اللہ آندے نے جڈی اچھی مریم ہے اوڈا اچا کفیل دینا ہے وکفلھا زکریا حضرت زکریا علیہ السلام بیٹھے نے اے ولی اللہ دے او نبی اللہ نے عیسیٰ نبی نبی اللہ زکریا علیہ السلام نبی اللہ تے حضرت عیسیٰ علیہ السلام دی جڑی ماں ہے او ولی اللہ او دی نانی ولی اللہ تو دا نانا اللہ ولی اللہ اے ولیاں دی تی تے نبیاں کار پلنی اللہ کریم نے فرمایا اے فلسطینیاں گرے پالو بیرے کلزن تے جا کے کرے پالو جدی قلم چڑھ دے نو تر پوے اوہی مریم دی کفالت کرے گا اللہ کریم نے فرمایا کلمہ سٹا جے والے زکریا علیہ السلام دی قلم تری مولا کریم بے نیاز نے فرمایا نی کلمے چڑھ دے نو تر پہ جدرا پانی آیا ہے مولا میں تکا لاؤنی ہے پانی ڈک دائی فرمایا پانی دی کی جرت ہے تینو ڈک لے میں او رب پانی نو روک کے موسیٰ نبی نو وچاں گزار دینا ہے پانی دی کی جرت ہے تینو ڈک جے فرمایا پانیاں قلم نو روکی نا پانی راہ دے تک قلم تر پئی اللہ پاک نے زکریا علیہ السلام دی کفالت مریم پچاؤ دیتی پہنچ گئی نا ایک دن جبریل آیا فتمثل لہا بشرا سویا تمثیل بشر بن کے گبرو جوان نے نقش بڑے تکھے ہوں دیکھو آج کل دی تے کہندی ایکسکیوز می آپ کی ماما کا نام کیا پاپا کا نام کیا انشاءاللہ ایتھوں گل شروع ہوئے گی پھر جڑا جمعہ پڑھاواں گا نا ایتھے اوتھوں ادن ایتھوں گل شروع ہوئے گی کہ انشاءاللہ جمعہ دا ٹائم ہو گیا بڑا ایتھے گل چھڑ دیں اللہ حاضری قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب اگلا جمعہ انشاءاللہ اقصی مسجد تے اس تو